جیلانی اے شیخ عبد القادر جیلانی اے شیخ عبد القادر جیلانی یار ہی آل سیدی اے دنیا دیوانی یار ہی آل سیدی اے دنیا دیوانی اے جو کچھ علاوے اوے کر دکھاوے لکھاں پور دے بیڑے چپل وچ تراوے او بٹھڑی دے بیڑے دی سن کھن کہانی او بٹھڑی دے بیڑے دی سن کھن کہانی یار ہی آل سیدی اے دنیا دیوانی اے اللہ دی مرضی دے صحیح نال علی دے اے اللہ دی مرضی دے صحیح نال علی دے خدا دے حکم نال مردے جیوے دے ولا رب کو دے دے گھنا زندگانی ولا رب کو دے دے گھنا زندگانی اے یاری آل سیدی اے دنیا دیوانی دیتی ہی کو شانے او دیتی شان ہی کو او قادر قدیرے اے غوث العظم تے پیرے دا پیرے اے غوث العظم تے پیرے دا پیرے مالک دی ایتے اے مالک تے ایتے اے صحیح مہربانی یاری آل سیدی اے دنیا دیوانی یاری آل سیدی اے دنیا دیوانی اے شیخ عبد القادر جیلانی۔ تو دوستوں میں اگلے سراخان رسول کو جو دعوت کلام دے دا پیا